السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي۔
اللهم انفعنا بما علمتنا وعلمنا ما ينفعنا وزدنا علما. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. اے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم تسی فرما دیو اللہ ایک ہی ہے اور اللہ بے نیاز ہے. لم یلد ولم یولد، نہ اس نے کسی نو جنم دیتا ہے تے نہ ہی او خود جنم دیتا گیا ہے. وَلَمْ يَكُنْ لَهُ كُفُوًا أَحَدٌ، تے نہ ہی کوئی او دی برابری کرن والا کوئی ہمسر ہے. ہر قسم دی حمد و ثنا اللہ ذوالجلال والاکرام واسطے، ان گنت لا تعداد بے شمار درود و سلام امام الانبیاء حبیب کبریا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے. آج دے خطبہ جمعہ دا عنوان سورہ اخلاص دیاں آیات دی وضاحت تواڈے سامنے انشاءاللہ کرنی ہے. اور اس ضمن دے اندر جو نظریات و عقائد آج دنیا دے اندر پھیلے نے جو اسلام دے خلاف نے، انہاں دا تذکرہ تواڈے سامنے رکھنا چاہنا. اے جو سورت میں تواڈے سامنے تلاوت کیتی ہے ادا نام سورہ اخلاص ہے. اے سورت دا پس منظر جامع ترمذی دی روایت ہے کہ آمنہ دلال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے کول مشرکین آئے اور آ کے سوال کرتے نے کہ اپنے رب دا اپنے اللہ دا نسب بیان کرو. اس مقام تے اونا دے اس سوال دے جواب وچ میرے رب نے اس سورت نو نازل فرمایا کہ اے میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم تسی انہاں نو کہہ دیو تسی اللہ دا نسب جاننا چاہندے ہو تے جان لو اللہ احد، اللہ ایک ہے، اللہ اکیلا ہے. او دو نہیں، او تین نہیں،
وہ سینکڑوں نہیں، وہ ہزاروں نہیں، وہ کروڑوں نہیں، وہ ایک ہے۔ پوری کائنات دا الہ ایک ہے اور وہ ہے اللہ۔ اور مزید او دے بارے جاننا چاہتے ہو تے جان لو، اللہ الصمد، او بے نیاز ہے۔ سمد دا معنی مفسرین نے کیتا ہے کہ ساری کائنات اپنی حاجتاں واسطے جدے ول آئے او ہے اللہ۔ ساری کائنات او دے کولوں اپنی حاجتاں لے کے آندی ہے، پر او کسے کول اپنی حاجت لے کے نہیں جاندا۔ بے نیاز ذات ہے اللہ الصمد، انہوں کسے دی ضرورت نہیں۔ لم یلد ولم یولد، نہ اس نے کسے نو جنم دیتا ہے تے نہ ہی وہ جنم دیتا گیا ہے۔ ولم یکن لہ کفوا احد، او دی تشبیہ، او دی مثال، او دے ورگا، او دے نال برابری کرن والا، او دا ہمسر کائنات دے اندر کوئی نہیں۔ او ہر تشبیہ تو پا کے، ہر مثال تو پا کے، ہر قسم دی نظیر تو پا کے، او دی مثال کائنات وچ کوئی نہیں، او دی برابری کرن والا، او دے مد مقابل کھڑا ہون والا کائنات وچ کوئی نہیں۔ لم یکن لہ کفوا احد۔ اے میں بڑے اختصار نال سورت دا ترجمہ اور اے دا مفہوم تواڈے سامنے رکھ دیتا ہے۔ دیتا گیا ہے، جنم نہیں دیتا۔ کیوں؟ جیڑا کسے چیز نو پیدا کردا ہے او دا محتاج ہو جاندا ہے، اور اللہ کسے دا محتاج نہیں، اس واسطے انہیں کسے نو جنم نہیں دیتا۔ پیدا کرن دا معنی جنم دیندا ہے۔ اب ایک ہونا جس طرح کے انسان ہے، انسان دے ہاں اولاد ہوندی ہے تے پھر او انسان اپنی اولاد دا کی ہو جاندا ہے؟ محتاج ہو جاندا ہے۔ رب نے کسے نو جنم نہیں دیتا، رب دی کوئی اولاد نہیں، او اس کمزوری تو پاک ہے۔ ولم یولد، او خود بھی جنم نہیں دیتا گیا، او دے ماں باپ بھی کوئی نہیں، نہ ہوتی کوئی ابتدا ہے نہ ہوتی کوئی انتہا ہے۔ جدوں کچھ نہیں سی او ادوں بھی موجود سی، جدوں کچھ نہیں ہوئے گا او ادوں بھی ہوئے گا۔ لم یلد ولم یولد، او فنا نہیں ہو سکتا، ختم نہیں ہو سکتا، انہوں موت نہیں ہونی، وہ کسے دا محتاج ضرورت مند نہیں، انہیں کسے نو جنم نہیں دیتا۔ اے ساریاں صفتاں بیان ہوئیاں نے کدیاں؟ او دیاں جیڑا عبادت دے لائق ہے۔ جیڑا کا دے لائق ہے؟ عبادت دے لائق ہے۔ تے جیڑا عبادت دے لائق ہوئے او جنم دیندا بھی نہیں تے جنم دیتا جاندا بھی نہیں۔ تے جیڑا جنم دیتا کیا ہوئے یا کسے نو جنم دے وے او عبادت دے لائق بولو ہو سکدا نہیں ہو سکدا۔ پھر اتھوں پتہ چلیا جتنے بھی انبیاء نے سارے جنم دیتے گئے نے نا، انہاں دے ماں باپ ہے سن، اور انہاں دیاں اگوں اولاداں بھی ہے سن۔ رب آندا عبادت دے لائق ہووے جیڑا جنم دیندا بھی نہیں تے جنم دیندا گیا بھی نہیں۔ فرق اس سے پتہ ہے لگا، کوئی نبی، کوئی ولی، کوئی امام، کوئی پیر، کوئی پیغمبر، کوئی مخلوق، کوئی انسان، کوئی جن، کوئی فرشتہ، اس کائنات کے اندر کوئی بھی عبادت دے لائق نہیں۔ عبادت دے لائق تے صرف اور صرف اللہ وحدہ لا شریک ہے۔ رب تو علاوہ کسے قسم دی عبادت کسے دی ہو سکتی نہیں ہو سکتی۔ اور اللہ دی صفت کیا ہے؟ لم یلد ولم یولد، نہ اس نے کسے نو جنم دیتا ہے کہ وہ دی کوئی اولاد ہوئے، نہ
اور نہ وہ خود جنم دیتا گیا ہے کہ او دے کوئی والدین ہو، نہ او دے والدین بھی کوئی نہیں، او دی اولاد بھی کوئی نہیں۔ ایک عنوان اج دے خطبے چ رکھن دا مقصد یہ ہے، اج ہے 20 دسمبر اور اج تو 5 دن بعد کی آ رہے ہے 25 دسمبر، اور 25 دسمبر نو تسی لوگ اس حوالے نال بھی جان دے ہو جی وڈا دن ہے، اور 25 دسمبر اس حوالے نال بھی معروف ہے کہ عیسائیاں دی عید دا دن ہے۔ عیسائی عید مناندے نے کیڑی تاریخ نو؟ 25 دسمبر نو۔ اور او عید کیوں مناندے نے؟ کیونکہ انہاں دا نظریہ ہے، انہاں دے بقول 25 دسمبر نو حضرت عیسیٰ علیہ السلام پیدا ہوئے۔ انہاں دے نزدیک 25 دسمبر نو حضرت عیسیٰ علیہ السلام پیدا ہوئے، اس واسطے انہوں عید دا دن مناندے نے۔ اور پھر اگلی بات بھی سمجھو، انہاں دے نزدیک عیسیٰ علیہ السلام بیٹے نے کدے؟ اللہ دے۔ یہ پتہ جے نا عیسائیاں دا عقیدہ ہے کہ عیسیٰ علیہ السلام اللہ دے بیٹے نے۔ ہن 25 دسمبر نو انہاں دا نظریہ ہے کہ عیسیٰ علیہ السلام پیدا ہوئے، پھر انہاں دا نظریہ ہے کہ عیسیٰ علیہ السلام اللہ دے بیٹے نے، یعنی نتیجہ یہ نکلیا کہ 25 دسمبر نو اللہ نے بیٹے نو جنم دیتا تے عیسیٰ علیہ السلام پیدا ہوئے۔ گل سمجھ آئی کہ نہیں آئی؟ میں پھر دہرانا تاکہ سارے نو سمجھ آ جائے، کیونکہ بڑے بڑے ایسے لوگ نے جنہاں نو رواداری دا حیدا ہویا ہے، جنہاں نو انسانیت دا حیدا ہویا ہے۔ اور جی دیکھو جی انسانیت دے بھی کوئی تقاضے نے، رواداری بھی کوئی چیز ہے۔ اچھا جی رواداری کی ہے؟ اے جی اقلیت جڑے لوگ نے، عیسائی نے، دیگر مذاہب والے نے، انہاں دی خوشی وچ شریک ہونا چاہیے، انہاں دیاں غمیاں وچ شریک ہونا چاہیے۔ اچھا جی تے پھر ہن 25 دسمبر چونکہ عیسائیاں دی عید دا دن ہے تے ساڈا حق بندا ہے، رواداری دا تقاضا ہے، انسانیت دا تقاضا ہے کہ انہاں دی عید دی خوشی وچ شریک ہوئیے۔ کیویں شریک ہونا ہے؟ انہاں نو مبارک دیو، انہاں دے نال جناب کیک کٹو، کھانے انہاں نو پکا کے دعوتاں انہاں دیاں کرو، او دعوت کرن تے انہاں دی دعوت قبول کرو۔ اے جی رواداری دا تقاضا ہے، انسانیت دا تقاضا ہے، اخلاقیات دا تقاضا ہے۔ میں تواڈے کول سوال کرنا، میں دسیا کہ عیسیٰ علیہ السلام دے بارے عیسائیاں دا عقیدہ ہے کہ 25 دسمبر نو پیدا ہوئے، اے بھی عقیدہ ہے کہ عیسیٰ علیہ السلام بیٹے نے کدے؟ اللہ دے۔ تے نتیجہ یہ نکلیا کہ 25 دسمبر نو اللہ نے اپنا بیٹا عیسیٰ جنم دیتا۔ عیسیٰ 25 نو پیدا ہوئے رب دا بیٹا بن کے، تے اسی عیسائیاں نو مبارک دینے ہاں، اور تانوں مبارک ہوئے کہ آج اللہ نے عیسیٰ نو اپنا بیٹا بنا کے جنم دے چھڑے ہے۔ اور مینوں اے دسو، اے تیری رواداری تے تیریاں اخلاقیات، اے تیری انسانیت دا تقاضا تینوں کتھے لے کے جا رہے ہیں؟ تو عیسائیاں نو مبارک دے رہے ہیں کہ آج اللہ نے بیٹا جنم دیتا ہے، تانوں مبارک ہوئے۔ میں تواڈی خوشی میں شریک ہاں کہ آج اللہ نے بیٹا جنم دیتا ہے۔ ایتھے بینر رکھتے نے بڑے بڑے چودھری سیاستدان، بڑے بڑے فنے خاں اپنے آپ نو سمجھن والے، اشتہارات لگواندے نے، بینر لگتے نے، اور کئی ایسے مولوی نے جنہ دی مت ماری گئی ہے، اور باقاعدہ چرچاں جا کے عیسائیاں دے نال کیک کٹتے نے، انہاں دی خوشی میں شریک ہوندے نے، مبارکاں دے میسج چلدے نے، پوسٹاں چلدیاں نے۔ وہ جی عیسائی ساڈے بھائی نے، اسی انہاں نو مبارکاں پہ دینے ہاں، اور مبارک دیندی کا دیندے کا دی ہو پہ بنائے تو سوچ لو، اے مبارک پہ دیندے ہو، تو انہوں مبارک ہوئے جی آج اللہ نے پتر جمے ہیں۔ اور تینوں قرآن دی بھی سمجھ نہ آئی، جمعہ سے جدوں تو تیری زبان چلی تے تیرے ماں پیو نے تینوں قرآن پڑھانا شروع کیتا، ساری زندگی پڑھتا رہا، تینوں قرآن دی بھی سمجھ نہ آئی۔
تو کافرانو کفری عقیدے دیاں مبارکہ پیا دینا ہے، تو مشرکانو شرکی عقیدے دیاں مبارکیاں پیا دینا ہے، تو اللہ دے پتر جمن دے عقیدے دیاں انہاں نو مبارکہ پیا دینا ہے۔ میرے رب نے کی اعلان فرمایا ہے، اے سورت بچے بچے نو یاد ہے نا، پر سمجھیا نہیں ہے سورت نو اے دا معنی کی ہے۔ فرمایا اے میرے پیغمبر جناب محمد، یہ بات تھوڑی اچھی کریں، صلی اللہ علیہ وسلم، سونیا کائنات دے لوگاں نو دس دیو میں کون ہاں، میرا تعارف کروا دیو۔ اللہ کی تعارف تیرا کرواواں؟ فرمایا کہہ دیو اللہ احد، قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد۔ اے میرے پیغمبر کہہ دیو کہ اللہ ایک ہے۔ عیسائیاں دا نظریہ ہے کہ اللہ تین نے، پر تسی کہہ دیو اللہ ایک ہے۔ اسی طرح میرے پیغمبر علیہ السلام جی اے یہودیاں دا عقید ہے کہ وہ آندے نے عزیر اللہ دا پتر ہے، تسی کہہ دیو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد۔ اس سورت دی اندر پتا جے کنا کنا دا رد میرے رب نے کیتا ہے۔ عیسائیاں دا رد کیتا ہے جیڑے عیسیٰ علیہ السلام اللہ دا بیٹا منتے نے، رب آندا لم یلد ولم یولد۔ رب نے یہودیاں دا رد کیتا ہے جیڑے آندے نے عزیر علیہ السلام اللہ دے بیٹے نے، رب آندا لم یلد ولم یولد۔ اس سورت دے اندر رب نے مشرکین مکہ دا رد کیتا ہے جڑے آندے نے ملائکہ رب دیاں بیٹیاں نے، فرشتے اللہ دیاں بیٹیاں نے، رب آندا لم یلد ولم یولد۔ اس سورت دے اندر میرے رب نے فلسفیاں دا رد کیتا ہے کہ جڑے آندے نے عقول عشرہ اے اللہ دے وچوں نکلیاں ہوئیاں نے، ہن کائنات دا نظام اے عقول عشرہ ہی چلا رہیاں نے، اے فلسفیاں دا جناب قول ہے، انہاں دا نظریہ ہے۔ میرا رب آندا لم یلد ولم یولد، اور میرے وچوں کوئی شے نہیں جے نکلی تے نہ ہی میں کسے وچوں نکلیا ہاں، لم یلد ولم یولد۔ اس سورت دے اندر اللہ دے بندیو عیسائیاں دے عقیدہ ہے، عیسائیاں دے عقیدے دا رد میرے رب نے کیتا ہے کی؟ وہ آندے نے خدا تین نے، رب آندا اللہ احد اللہ ایک کوئی تین نہیں جے۔ اس سورت دے اندر اللہ نے ہندوؤں دے عقیدے دا رد کیتا ہے جڑے آندے نے 33 کروڑ خدا نے، میرا رب آندا اللہ احد اللہ ایک کوئی 33 کروڑ نہیں جے۔ اور اس نظریے دا بھی رد رب نے کر چھڑیا ہے جڑے مسلمان ہو کے آندے نے کہ نبی نور من نور اللہ نے، اللہ دے نور وچوں نکلے ہوئے نے، اے آئمہ اہل بیت جڑے نے اے بھی اللہ دے نور وچوں نکلے ہوئے نے۔ تے میرا رب آندا لم یلد ولم یولد، اور نہ میرے وچوں کوئی نکلے ہے نہ میں کسے وچوں نکلیا ہاں، نہ میں اپنے نور وچوں ذاتی نور تو کسے نو بنایا ہے، نہ میں کسے وچوں بنیا ہاں، لم یلد ولم یولد۔ نہ اس کائنات دے اندر 33 کروڑ خدا نے، نہ اس کائنات دے اندر 3 خدا نے، نہ اس کائنات دے اندر جناب متعدد خدا نے۔ اللہ کنے کو تسی؟ فرمایا قل هو اللہ احد، اے میرے نبی کہہ دیو اللہ ایک ہی ہے، سارے بولو اللہ ایک ہی ہے۔ ہندوؤں دا بھی رد ہو گیا، وہ آندے نے ہر میں ہر ہے، ہر شے وچ اللہ بڑے ہے، اس واسطے ہر شے دی عبادت ہو سکتی ہے۔ رب آندا نا نا اللہ احد میں کلا جے۔ عیسائیاں دا رد ہو گیا، وہ آندے نے 3 خدا نے، رب آندا نا نا میں اللہ جے۔ یہودیاں دا رد ہو گیا، وہ آندے نے عزیر اللہ دا بیٹا ہے، رب آندا لم یلد ولم یولد، اور میرا کوئی
پتر نہیں جے، عیسائیاں دا رد ہو گیا، وہ آندے نے عیسیٰ اللہ دا بیٹا ہے، رب آندے لم یلد ولم یولد، اور میں کسے نو جنم نہیں جے دیتا، میرا کوئی پتر نہیں جے، میری کوئی بیٹی نہیں جے، میں کسے وچوں پیدا نہیں جے ہویا۔ اللہ نے مشرکاں دا بھی رد کر دیتا، وہ آندے نے فرشتے اللہ دیاں بیٹیاں نے، رب آندے لم یلد ولم یولد، اے دے اندر رب نے اونا مسلمانہ دا رد بھی کر دیتا جیڑے آندے نے نبی نور من نور اللہ تے جناب اہل بیت دے جیڑے امام نے وہ بھی اللہ دے نوری چو پیدا ہوئے نے۔ رب آندے لم یلد ولم یولد، سارے پڑھو لم یلد ولم یولد، سارے پڑھ لو سارے لم یلد ولم یولد۔ رب وچوں کچھ نہیں نکلیا، رب کسے وچوں نہیں نکلیا، او ابد تو ہے، ہمیشہ رہے گا۔ جدو کچھ نہیں سی او تو بھی او ہے سی، جدو کچھ نہیں ہوئے گا او تو بھی او ہوئے گا۔ قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد۔ اے ہے رب دے قرآن دیئے سورت جدا میں انتخاب اج دے خطبے واسطے تو آنے سامنے کیتے کہ رب کی دس رہے ہے لم یلد ولم یولد، لم یلد ولم یولد۔ اے دا ترجمہ کیے سارے کرو، اللہ دی کوئی اولاد نہیں، سارے کرو سارے تاکہ سبق یاد ہو جائے، اللہ دی کوئی اولاد۔ آج جڑے ماشاءاللہ بڑے بڑے بزرگ بیٹھے ہو نا، اے بھی بولیا کرو تاکہ تو انہوں گل یاد رہ جائے، اللہ دی کوئی اولاد تے رب کسے دی اولاد نہیں۔ ان جیڑا آکھے کہ عیسیٰ اللہ دا پتر ہے تے 25 دسمبر نو پیدا ہویا ہے، اس واسطے اسی عید منانے ہاں تے تسی نالے قلو اللہ پڑھو تے نالے آکھو تانوں مبارک ہوئے اللہ نے پتر جمے، نالے قلو اللہ پڑھی جاؤ، نالے آکھو چلو رل کے کیک کٹیے تہاڈا عیسیٰ اللہ دا پتر ہے تے رب نے 25 دسمبر نو پتر جمے ہیں، چلو جی کیک کٹیے اور چرچ چلیے جی مبارک دین واسطے۔ کیوں؟ اے جی رواداری دا تقاضا ہے، انسانیت دا تقاضا ہے، اخلاقیات دا تقاضا ہے، انہاں دی خوشی دے اندر شریک ہونا چاہیے۔ کیویں؟ وہ آندے نے 25 دسمبر نو اللہ نے پتر جمے ہیں، چلو مبارک دے کے آئی اللہ نے پتر جمے ہیں تے نالے قلو اللہ بھی پڑھی ہوں دے، نالے لم یلد ولم یولد بھی پڑھی ہوں دے، نالے اللہ دے پتر دے جمن دیا مبارکہ بھی دے ہوں دے۔ دس میں تیرا او عقیدہ مننا کہ اے عقیدہ مننا گل ایک کو نہیں چاہیے، مومن کھڑا ہوں دے منافق نہیں ہوں دا، راضی رہے رحمان بھی ناراض نہ ہو شیطان بھی۔ پھر تے سوال ہوں دا جی گوانڈی نے جی ہمسائے نے، ہمسایاں دے بڑے حقوق نے، تے اگر وہ 25 دسمبر نو کوئی مٹھیائی ساڈے ال گل دین تے کی کریے؟ ہاں اوے ہمسایاں دے بڑے حقوق نے، ہمسائے زہر خوان تے بولو کھا لو، ہمسایاں دے بڑے حقوق نے، ہمسائے تینو گٹری جو کٹ کے گند دین دے کھا لو، ہمسایاں دے بڑے حقوق نے، ہمسائے تیری عزت تے ڈاکہ مارن دے مروا لو، ہمسایاں دے بڑے حقوق نے، وہ تیرا گھر برباد کرن دے کروا لو۔ کیوں جی ٹھیک ہے؟ سارے بولو کہ میں نے دسو ساری دنیا تباہ ہو جائے ایک پاسے تے ایمان برباد ہو جائے ایک پاسے، بڑی بربادی کیڑی ہے؟ ایمان دی کے گھر دے تباہ ہون دی، اور ایمان دی کے گٹر دا گند کھان دی۔ ایک بندہ گٹر دا گند کھان دے، ایک شرک کر دے، رب دے نزدیک شرک کرن والا گند کھان والے دالو چوکھا پلید ہے۔ اللہ نے آگیا نہیں انما المشرکون نجس، انما
मुशरिकून नजसुन फला यक़रबुल मस्जिदल हराम बाद आमिहिम हाज़ा। ऐ मेरे पैगंबर जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ऐलान कर दियो। अल्लाह में की ऐलान कर दिया, फरमाया सोने मक्के च खलो के ऐलान कर दियो इन्नमल मुशरिकून नजस। और मुशरिक ना पाक ने, मुशरिक पलीत ने। अल्लाह इन्हां दी पलीती ना पाकी किन्नी कु है? फरमाया फला यक़रबुल मस्जिदल हराम बाद आमिहिम हाज़ा। आज जेड़ा मुआहदा पिया चलदा है, इदू बाद इन्हां दा हरम शरीफ च वड़ना ममनू है। ए हरम च वड़ सकदे, ए रब दे घर च बोलो वड़ सकदे नहीं वड़ सकदे, क्योंकि पलीद ने, मुशरक पलीद है। ओए ईसाई एक ते मुशरक ने, इन्हां तीन खुदा बनाए ने। किन्ने खुदा? तीन खुदा। मुशरक है ने कि नहीं? ओए तौहीद वाला केड़ा जेड़ा की आंदा है अल्लाहु अहद, अल्लाहु की माने अल्लाह एक के, अल्लाह ते जेड़ा आखे अल्लाह तीन ने, वो शिरक करदा कि नहीं करदा? ए फिर ईसाई मुशरक होए कि ना होए? मुशरक होए। नंबर दो, अल्लाह दा लम यलिद व लम यूलद, ओदी कोई औलाद नहीं। ए आंदे ने ईसा अल्लाह दा पुत्र है। ओए ए शिरक भी करदे ने, रब दा पुत्र बना के बड़ा वड्डा कुफर करदे ने। एडे पलीद लोग ने। ते तू आने नहीं रल के केक खाना चाहिए, मठियाई उन्हां लवाए ते खानी चाहिए। 25 दिसंबर नूं उन्हां दे नाल मिल के खुशी मनानी चाहिए। हज़रात तवज्जो फरमाना, ए अज दे खुतबे च इस उन्वान नूं रखण दा मकसद है अल्लाह मेरे इन्हां भाइयां नूं 25 दिसंबर दी इस बीमारी तो महफूज फरमा ले। अल्लाह जिन्ना तक साडी आवाज जाए उन्हां नूं इस कुफर और शिरक तो महफूज फरमा ले। हज़रात आओ मैं तुहानू दसां किड्डा वड्डा कुफर है जेड़ा 25 दिसंबर नूं ईसाइयां दा जेड़ा अकीदा है ना, इन्हां दे अकीदे वाला कुफर कितना को बड़ा कुफर है। ऐ जरा कुरान समात फरमा लेना, मेरे रब ने ऐलान फरमा दिता है, सूरह मरियम है, पारा 16वां है। अजरा देखना है किड्डा वड्डा कुफर करदे ने, तेनू अंदाजा नहीं। तू पता नहीं केड़ी रवादारी विच पे है, केड़ियां खुशफहमियां दे अंदर मुब्तला है। आ सुन कुरान भी कदी पढ़िया कर, तेनू पता लगे तू मुसलमान है। आ सुन कुरान की आंदा, सूरह मरियम है और एदा आखिरी रुकू है। अल्लाह फरमांदे ने वकालु तखज़र रहमानु वलदन लक़द जेतुम शय्यन इद्दन तकादु समावातु यतफत्तरन मिन्हु व तनशक्कुल अर्ज़ु व तखिर्रुल जिबालु हद्दा अन दअू लिर्रहमानि वलदा व मा यंबगी लिर्रहमानि अन यत्तखिज़ वलदा। सोलवा पारा सूरह मरियम। हुन सुनो तर्जमा एदा, वकालु तखज़र रहमानु वलदा। ए बेईमान काफर आंदे ने रहमान दी औलाद है, अल्लाह दे पुत्र ते धीआं ने। ते नाल ही की अल्लाह फरमांदे ने, फरमाया लक़द जेतुम शय्यन इद्दा। और रब दी औलाद मनन वाले हो, अल्लाह दे पुत्र ते बेटियां मनान वाले हो, सुनो लक़द जेतुम शय्यन इद्दा। तुसी बड़ी भारी गल लेके आए हो, बड़ी वड्डी गल लेके आए हो। अल्लाह किड्डी को भारी गल है, फरमाया तकादु समावातु यतफत्तरन मिन्हु व तनशक्कुल अर्ज़ु व तखिर्रुल जिबालु हद्दा। फरमाया एडी वड्डी गल है, एडी भारी गल है कि करीब आसमान फट जाए और जमीन फट जाए, करीब है कि
السماوات یتفطرن منہ وتنشق الارض، اے آسمان تے زمین انہاں دی اس گل نال پھٹ جائے، وتخر الجبال حتی، قریب ہے کہ پہاڑ ریزہ ریزہ ہو جان۔ اللہ کیڑی گل نال؟ فرمایا ان دعوا للرحمن ولدا، اس گل نال کہ اے ظالم رحمان دی اولاد بناندے نے، اے جڑے رحمان دی اولاد بناندے نے، اے اتنا بڑا کفر ہے، قریب ہے کہ آسمان پھٹ جائے، زمین پھٹ جائے، پہاڑ ریزہ ریزہ ہو جان۔ اتنا بڑا کفر ہے جڑا 25 دسمبر نو عیسائی کرتے ہیں، تے تو انہاں دے اس کفر تے مبارک پہ دینا ہے۔ رب آندا ہے پہاڑ ریزہ ریزہ ہو جان، تو آنا جی مبارک ہوئے۔ رب آندا ہے آسمان پھٹ جائے، زمین پھٹ جائے، تو آنا جی مبارک ہوئے۔ فرمایا اینا دی اس گل نال اینا بڑا کفر کر دینے کہ قریب آسمان پھٹ جائے، زمین پھٹ جائے، پہاڑ ریزہ ریزہ ہو جائے، تو یا اللہ تیری اولاد کوئی نہیں؟ فرمایا وَمَا يَنبَغِي لِلرَّحْمَنِ أَن يَتَّخِذَ وَلَدًا، رحمان دی شان نو لائق ہی نہیں، او دی شان نو لائق ہی نہیں، او دی عظمت نو لائق ہی نہیں، او دے مقام نو لائق ہی نہیں، او دے مرتبے نو لائق ہی نہیں کہ او دی کوئی اولاد ہوئے۔ اولاد ہونا رحمان دی شان دے خلاف ہے، اولاد ہونا رحمان دے مقام دے بولو، اور جیڑا رحمان دی اولاد مند ہے سب تو بڑا اللہ دا گستاخ ہے، وہ اللہ دیاں گستاخیاں کر دیں۔ تو بینر لا ہماری طرف سے عیسائی کمیونٹی کو ہیپی کرسمس، ڈب کے مر جا، روے تو سیاست اپنی نو، روے تو اپنی رواداری نو، تیری اس رواداری، اس اخلاقیات، اس سیاسیات، اس انسانیت نو عرش والا رب نہیں ماندا، آمینہ دا لال نہیں ماندا، جا جنوں منوانے پیا منوا، رب نہیں ماندا، رسول اللہ نہیں ماندے صلی اللہ علیہ وسلم۔ رب کی آندا ہے تو 25 دسمبر نو مبارکاں پیا دینا ہے، تے او جڑا کفر 25 دسمبر نو کر دینے نا، اس کفر دا ذرا اندازہ اتھوں لگا۔ میرے رب نے حکم دیتا ہے مسلماناں نو انہاں عیسائیاں نال لڑائی کرو، عیسائیاں نال لڑائی کرو، انہاں دے خلاف جہاد کرو۔ اللہ کیوں کریے انہاں دے خلاف جہاد؟ ربا کیوں کریے؟ اے بھی تے دس دینا کہ کرنا کیوں ہے؟ آخر انہاں دا جرم کیے، انہاں دا قصور کیے؟ فرمایا جرم سن لے، سنیا جے ذرا قرآن، قاتل الذین لا یؤمنون باللہ ولا بالیوم الاخر ولا یحرمون ما حرم اللہ ورسولہ ولا یدینون دین الحق من الذین اوتوا الکتاب حتی یعطوا الجزیۃ عن ید وهم صاغرون۔ وقالت اليهود عزير ابن الله وقالت النصارى المسيح ابن الله ذلك قولهم بأفواههم يضاهئون قول الذين كفروا من قبل قاتلهم الله أنى يؤفكون۔ فرمایا مسلمانوں ان اہل کتاب نال قتال کرو، ان نال جنگ کرو، لڑائی کرو۔ اللہ کس وجہ تو؟ فرمایا لا یؤمنون باللہ ولا بالیوم الاخر، اے اللہ تے آخرت ایمان نہیں رکھ دے، بولو
نہیں رکھتے. تسی آکھو گے جی اللہ نو مندے نے, رب آندا نہیں مندے. تسی آندے ہو جی اللہ نو, بولو. عیسائی بھی آندے نے وہ جی اسی اللہ نو ماننے, یا یہودی بھی آندے نے اسی اللہ نو ماننے, یا مشرک بھی آندے نے اسی اللہ نو. تے رب کی آندا ہے لا یؤمنون باللہ, اے اللہ نے اوپر ایمان نہیں رکھ دے, رب نو مان دے نہیں. اے دا کی مطلب؟ او آندے نے سی ماننے ہاں, رب آندا نہیں ماندے. اے دا مطلب ہے جویں رب آندا ہے اونج نہیں ماندے, جویں آمینہ دا لال محمد آندے نے صلی اللہ علیہ وسلم اونج نہیں ماندے, اپنی مرضی نال ماندے نے. جویں اللہ تے اللہ دا رسول آندا اونج نہیں ماندے. تے رب نے کیا کہ لا یؤمنون باللہ ولا بالیوم الاخر. یہ تو ایک گل دا پتہ لگا, سمجھ جاؤ کہ اللہ نو مننا اونجی قبول ہوئے گا جویں رب منوانا چاہندا ہے. رسول اللہ نو مننا اونجی قبول ہوئے گا جویں رسول اللہ نو رب منوانا چاہندا ہے. تیری میری مرضی نال منیا رب نے مننا نہیں ہو مننا. فرمایا انہاں عیسائیاں یہودیاں نال قتال کرو, اہل کتاب نال. کیوں اللہ؟ فرمایا لا یؤمنون باللہ ولا بالیوم الاخر. اے اللہ نو بھی نہیں مندے تے آخرت ایمان بھی نہیں رکھ دے. تے یا اللہ ہور انہاں دا قصور کی ہے؟ فرمایا ولا یحرمون ما حرم اللہ ورسولہ. اے اللہ دیاں تے او دے رسول دیاں حرام کردہ چیزاں نو حرام بھی نہیں جاندے, اپنی مرضی نال حرام تے حلال بنایا انہاں نے. ولا یدینون دین الحقی, اے دین حق جڑا نبی محمد لے کے آئے نے صلی اللہ علیہ وسلم, اس دین نو بھی قبول نہیں کر دے. اس واسطے نہیں من دے, انہاں دے خلاف قتال کرو. اللہ انہاں دے نام منن دی تیرے تے نا ایمان لے آن دی کوئی دلیل بھی تے دینا. فرمایا میں آکھیا لم یلد ولم یولد, میری کوئی اولاد نہیں جے تے میں کسے دی اولاد نہیں جے. اے میں انہاں آکھیا تے اے کی آندے نے وقالت الیہود عزیر ابن اللہ وقالت النصارى وقالت النصارى المسیح ابن اللہ. میں آکھیا میری اولاد کوئی نہیں, اے آندے نے عزیر اللہ دا پتر ہے. میں آکھیا میری اولاد کوئی نہیں, اے آندے نے عیسیٰ اللہ دا پتر ہے. اے میرے پتر بناندے نے. تے میں آکھیا لم یلد ولم یولد, میری کوئی اولاد نہیں. اے چونکہ میری اولاد بناندے نے, عیسیٰ نو میرا پتر آندے نے, عزیر نو میرا پتر آندے نے. اے اتنا بڑا کفر کرتے نے. او مسلمانوں انہاں نال جنگ کرو کیونکہ اتنا بڑا کفر کرتے نے. میری اولاد کوئی نہیں, اے میری اولاد بناندے نے. رب انہاں دے اس عقیدے دی وجہ تو کی کہہ رہے ہیں انہاں دے خلاف کی کرو. اچھا میں نہیں ہوں تو انہوں آندہ پہ کہ تسی اٹھ کے جنگ کرن ٹر پو. میں صرف تو انہوں رب دا پیغام سنا رہے ہیں کہ انہاں دا کفر اتنا بڑا ہے کہ رب آندہ ہے اے دی وجہ تو انہاں دے نال کی کرو, جنگ کرو. جس عقیدے دی وجہ تو رب انہاں نو کہہ رہا مسلمانوں کہ انہاں دے خلاف جنگ کرو, تو اس عقیدے دے بنیاد تے انہاں نو مبارکہ پیا دینا ہے. رب آندا ہے ایڈا وڈا کفر کیتا نے کہ ناقابل معافی ہے, اور تو انہاں دے اس کفر اتے ہیپی کرسمس کہہ رہے ہیں, انہاں نال کھانے کھا رہے ہیں, کیک کٹ رہے ہیں. ایک اے بڑی بڑی مصیبت بن گئی ہے. او جی یار نے نا جی پھر دوستی ہے جی, دوستی. او جی پیار ہے جی, او جی تعلق ہے جناب, معاشرت رہنا ہے. تو رب نے کیا کہ یا ایہا الذین آمنوا لا تتخذوا اليہود والنصارى اولیاء. او ایمان والیو,
یہودیاں تے عیسائیاں نو اپنا دوست نہ بنایا جائے۔ رب کی آندا ہے یہودیاں تے عیسائیاں نو اپنا دوست تے دونوں نے یاری ہے نا، دوستی ہے نا، رواداری دا تقاضا ہے، ہمسائیگی ہے جی مولوی جی، محلے چ رہندے نے جی، ویکھو نا جی معاشرے چ رہنا نا، تیری رواداری ویکھاں کہ رب دا قرآن ویکھاں، اور تینوں کو مٹھیائی دے انہوں کہا لے جا واپس، تینوں کو دعوت دے رد کر دے دعوت نو، تینوں کو اس کفری عقیدے دے بلائے کسے دعوت دے نہ دیں بالکل، تے نہ ہی انہوں نے مبارک دیں، نہیں تے یاد رکھی میرے پیغمبر دا فرمان سن لے، میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے من تشبہ بقوم فہو منہم، جیڑا کسے قوم دی مشابہت کر دے قیامت نو انہاں دے نال ہی اٹھایا جائے گا۔ میں کل والے بچیاں نو سمجھا رہا سا اس حدیث دا معنی، کئی عقل تو پیدل لوگ اس حدیث نو مذاق دا نشانہ بنا دے نے، جی ویکھو جی یہودی تے عیسائی روٹی بھی کھاندے نے پھر تسی روٹی نہ کھایا کرو، او پانی پیندے نے تسی پانی نہ پیا کرو، او جی یہودی تے عیسائی کپڑے پاندے نے تسی کپڑے نہ پایا کرو۔ انہاں بیچاریاں نہ انہاں کدی حدیث سمجھی نہ حدیث پڑھی، انہاں نوں کی پتہ حدیث کی آندی ہے۔ اے تے جناب بابو نے بابو ماشاءاللہ یونیورسٹیاں ساری عمر کھجل ہو کے بابو بنے، انہوں نے کی پتا قرآن کی آندہ ہے حدیث کی آندی ہے۔ اس حدیث دا معنی ہے وے کہ جیڑیاں چیزاں اہل کتاب دے مذہب نال خاص نے اونا چیزاں چونا دی مشابہت نہیں کرنی، بولو نہیں کرنی، اچھی بولو نہیں کرنی۔ عیسائیاں دا ایک مذہبی نشان ہے سلیب، ہے کہ نہیں؟ تو اسی آکھو جی میں ڈیزائن ہی بنانا ہے نا تو میں اسے سلیب بنا لینا، وہ جے سلیب اپنے گھر دی چھت تے بنائے گا عیسائیاں کی شمار ہوئے گا، کیونکہ انہوں دی مذہبی علامت کی ہے، بولو مشابہت کارو نہ دی، چوڑا بن جائے گا، مسلمان نہیں رہے گا۔ گل کو سمجھ آ رہی ہے کہ نہیں آ رہی؟ اس واسطے اس حدیث نو سمجھو، اے کرسمس جیڑا اے عیسائیاں دا ایک خاص عقیدہ ہے، کافراں دا ایک خاص عقیدہ اور کفری عقیدہ ہے، تے تو آنا نہیں کیک انہاں نال کٹو، جا کے مٹھیائی دیو انہاں نو، کھاؤ انہاں نال، رل کے بہو، رواداری دا تقاضا ہے۔ من تشبہ بقوم فہو منہم، تیرے کاروبار اپنی جگہ تے، تیریاں سیاستاں اپنی جگہ تے، تیریاں رواداریاں اپنی جگہ تے، تیریاں اخلاقیات اپنی جگہ تے، تیرے محلے داریاں اپنی جگہ تے، تیرا گوانڈ پونا اپنی جگہ تے، اللہ تے اللہ دا رسول اپنی جگہ تے، سارا کچھ رد کیتا جا سکتا ہے، اللہ تے اللہ دے رسول نو رد نہیں کیتا جا سکتا۔ من تشبہ بقوم فہو منہم، جیڑا کسے قوم نال مشابہت کر دے انہاں وچوں ہی اٹھایا جائے گا۔ جے ہیپی کرسمس منانا ہی تے پھر فکر کر کل قیامت نو انہاں نال ہی اٹھایا جائے گا۔ حضرات سنو، میرا رب اس عقیدے نو کڈا وڈا کفری عقیدہ سمجھدا، سنو یہ کوئی چھوٹا کفر نہیں، بڑا وڈا کفر جے اللہ دی قسم۔ اے سنو ذرا، میرے تے تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے، حضرت ابو ہریرہ راوی نے فرماندے نے، قال اللہ تعالی، جی تو نبی پاک فرماننا قال اللہ تعالی، انہوں آندے نے حدیث قدسی، بولو سارے، بولو سارے، حدیث کوئی علم دی گل بھی یاد کر جایا کرو، حدیث قدسی کی کہ نبی پاک فرماندے نے اللہ نے فرمایا، کنے فرمایا؟ انہوں آندے نے حدیث قدسی،
نبی پاک فرماندے نے قال اللہ تعالی، اللہ نے فرمایا ہے، کی فرمایا ہے؟ کذبنی بنو آدم ولم یکن لہ وشتمنی ولم یکن لہ، فرمایا آدم دا پتر ابن آدم یعنی اے انسان اے مینوں چٹھلاندا بھی ہے حالانکہ او دے لئی لائق نہیں کہ مینوں چٹھلائے، اے مینوں گالاں بھی کڈ دے حالانکہ او دے لائق نہیں کہ مینوں گالاں کڈے۔ اے کون کہہ رہے نے؟ اللہ کہہ رہے نے کہ مینوں ابن آدم گالیاں بھی کڈ دے، مینوں چٹھلاندا بھی ہے۔ اللہ تینوں چٹھلانا کی ہے؟ فرمایا چٹھلانا اے وے اے آندا قیامت نو رب دوبارہ زندہ نہیں کر سکے گا، اللہ نے دوبارہ پیدا نہیں کرنا، حالانکہ پہلی بار پیدا کرن نالوں دوبارہ پیدا کرنا میرے لئی زیادہ آسان ہے، پر اے مینوں چٹھلاندا ہے، آندا رب پیدا نہیں کر سکدا تے مینوں گالیاں بھی کڈ دے۔ اللہ تینوں گالیاں کڈن تو کی مطلب ہے؟ فرمایا شتمہ یا فقولہ اتخذ اللہ ولد وانا الاحد الصمد الذی لم الد ولم اولد ولم یکن لی کفوا احد۔ فرمایا مینوں گالیاں کڈنا اے وے اے آندا رب نے اولاد بنائی ہے، اللہ دے پتر نے، اللہ دیاں تھیاں نے، اے میرے پتر تے میریاں تھیاں بناندا ہے حالانکہ میں کلا واں، انا الاحد میں بولو کلاواں، الصمد میں بے نیاز ہاں، لم الد ولم اولد نہ میں کسے نو جنم دیتا ہے نہ میں جنم دیتا گیا ہاں، ولم یکن لی کفوا احد نہ کوئی میری برابری کرنے والا ہے، نہ کوئی میری مثیل ہے، نہ کوئی میری نظیر ہے، نہ کوئی میری تشبیہ ہے، میں اس کائنات جو بے مثال ہاں، نہ میری کوئی اولاد ہے، نہ میں کسے دی اولاد ہاں، نہ کوئی میرا پہنا پرا نے، نہ کوئی میرے نانکے دادکے نے، نہ کوئی میرے والدین نے، نہ کوئی میرے رشتہ دار نے، نہ کوئی میرا قبیلہ برادری ہے، نہ کوئی میرا خاندان ہے، اللہ احد میں کلا ہوں، میں بولو تے نبی پاک فرماندے نے، اللہ فرماندے نے جیڑا آندا نا رب دے پتر نے او اللہ نو کی کڈ دے؟ اچھی بولو، او گالاں کڈن گے 25 دسمبر نو، تو آکھی مبارک ہوئے۔ او 25 دسمبر نو گالاں کڈن گے بے ایمان، تو آکھی میں تو انہوں کیک کھوانا۔ ایڈے ایڈے وڈے شیخ الاسلام بنے نے تے اللہ دی قسم ہے انہاں نو اینی کو عید دی سمجھ نہیں آئی، مت ماری ہے نا، مشرق نو سمجھ آندی نہیں آندی۔ شیخ الاسلام بنے نے تے جا جا کے چرچا کیک کٹ دے نے، کھاندے بھی نے کھواندے بھی نے، رواداری ہے، انسانیت ہے، اخلاقیات ہے، اور رب نو کی کٹ دے نے؟ اچھی بولو ہاں، تسی تے نہیں کٹن لگے نا، بولو پھر او اللہ نو کی کر دینے تے تو کی آنے؟ ہیپی کرسمس، تو کارڈ بھیجنے، تو میسج کرنے، تو وش کرنے، تو انہاں دی خوشی شریک ہونے، او اللہ نو گالاں پہ کر دینا۔ ایدہ مطلب ہے تو انہاں دے نال اللہ نو گالاں کڈنے شریک ہو رہے ہیں، کہتے میں شریک ہو رہے ہیں؟ اللہ نو گالاں کڈنے شریک ہو رہے ہیں۔ پتا کر تیرا انجام کی ہو نہیں، ویکھ تیرا حشر کی ہو نہیں۔ کہہ دیو قل هو اللہ، اے سورت جڑی ہے نا سمجھ کے یاد کرو، رٹار تو ہاں بچپن تو ہی لایا ہے، سمجھ کے یاد کرو۔ قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا۔ سارے جمعے دا خلاصہ کیے اللہ، ذرا میرے نال بولو اللہ، اللہ بے نیاز ہے، اللہ بے نیاز دا معنی کیے ساری کائنات او دی محتاج ہے، او کسے دا محتاج؟ لم یلد ولم یولد، او دا کوئی پتر نہیں، کوئی تھی نہیں، او دے کوئی ماں پیو، کوئی بہنا برا،
کوئی رشتہ دار خاندان نہیں، کوئی قبیلہ برادری نہیں، کوئی شے نہیں، احد ہوئی کوئی ہے، الواحد تے کلا ہے اس کائنات جو بولو وَلَمْ يَكُنْ لَهُ كُفُوًا أَحَدٌ، او دی برابری کرنے والا، مشابہ، مثال، نظیر کائنات کوئی نہیں، او کلا ہی ہے، او دے برابر کوئی ہو ہی نہیں سکتا۔ حضرات وقت ختم ہو گیا ہے، مواد ہلے ہے سی، میں ایتا اور بھی سنانا چاہنا سا، لیکن جنیاں سنائیاں نے اے تے سمجھ آ گئی جے نا، تے اے بھی پتہ لگ گیا جے کہ 25 دسمبر نو کی کرنا ہے، کی کرنا ہے، بائی کارڈ کرنا ہے کہ کیک کھانے کھوانے نے۔ اصل ساڈی قوم کھان تے جلدی ڈگ پیندی ہے، انہاں نو کدھروں مفت دا لبے نہ پاویں جتھوں مرضی لباندن، کھانا چاہیے جی مفت ہے۔ آ کوئی چوڑا جلیبیاں بندا ہوئے تے لین لاکھ کھلو جاندے نے، اے تے ساڈی قوم دا حال ہے، ایڈیاں سستیاں جلیبیاں تے او دے پیچھے ایمان گوا چھڑدے۔ ہاں ویندے نہیں ہوئے سیاست دان جدوں سیاست دا پرچم لہراندے نے، الیکشن ہوندے نے تے ایک ایک بوتل ہوتے تے ادھی ادھی پلیٹ بریانی ہوتے لوگ ویکھ جاندے نے۔ اوے تھوڑا جا اپنے پیراں تے بھار پاؤ، جیڑا تیرے مقدر ہے جو تینوں لب بھی جانا ہے۔ تو کیک حلال دا کھا لے ہیں، تو حرام دا ضرور کھانا ہے، اور روٹی حلال دی کھا لے، حرام دی ضرور کھانا ہو یا جو تیرے مقدر لے لیا، پر حلال دا کھا، حرام دا کیوں کھانا ہے؟ اللہ میں نے تو انہوں سمجھ عطا فرما دے۔ سبحان ربک رب العزت۔